وصحابه المصطفى الذين هم خير الخلائق بعد الأنبياء اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم هي خير بناتي أصيبت فيا وهي أفضل بناتي أصيبت فيا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم درسی تو جمعے ہیں سیدہ زینب بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ابتدائی تذکرہ اور آپ دی سیرت طیبہ دے ابتدائی حالات اور واقعات تواڈے سامنے بیان کیتے گئے. اج دا خطبہ بھی اسے مسلسل خطبے دا ایک حصہ ہے، اسے دی کڑی ہے. پچھلے جمعے میں عرض کر رہا سا کہ جناب زینب بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اپنا ہار بھیجن تو بعد ابی العاص نو رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے دوسرے بدری قیدیاں دے نال رہائی عطا فرمائی اور نال ہی اس تو وعدہ لیا کہ مکہ مکرمہ واپسی تو بعد حضرت زینب نو ابی العاص اپنے اس رہائی دے معاوضے عوض مدینہ طیبہ واپس کرن گے اور اس عہد دی پابندی کیتی جائے گی. چنانچہ ابی العاص رہائی تو بعد مکہ مکرمہ پہنچ دن جو وعدہ اللہ دے نبی تے رسول دے نال کیتا سی اس وعدے دی تکمیل دے واسطے انہوں پورا کرن واسطے
حضرت زینب نو اس گل دا اختیار دے دیتا کہ تو اگر چاہیں تے اپنے والد شریف دے کول مدینہ طیبہ جا سکنی ہے، میرے والوں تیرے تے کوئی پابندی نہیں، بلکہ میں اپنے اس معاہدے دا پابند ہاں جڑا تیرے والد شریف دے نال میں کیتا ہے. حضرت زینب نے خامد دی محبت نالوں زیادہ والد دی محبت نو ترجیح دیتی، بلکہ اگر اس نو دوسرا عنوان دیتا جائے کہ اس نے رشتے دی محبت نالوں زیادہ عقیدے دی محبت نو ترجیح دیتی، یہ دیتے میں کچھ جملے پچھلے جملے عرض کر چکے ہیں، ہوں انہوں دہران دی ضرورت نہیں کہ عقیدہ بنیاد ہے مسلمان دی، اگر عقیدہ اچھا ہے تو اعمال اچھے ہیں، عقیدہ اچھا ہے قبر اچھی ہے آخرت اچھی ہے، عقیدہ اچھا نہیں تو نہ قبر درست ہے نہ آخرت درست ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے معاہدے کے مطابق حضرت زینب نو مکہ مکرمہ تو لیان واسطے حضرت زید ابن حارثہ مدینہ طیبہ تو روانہ فرمایا، اور ایک مقام مخصوص وادی دا دسیا کہ تو اس جگہ پہنچ کے انتظار کرنا ہے تے ابلاس اپنے وعدے دے مطابق حضرت زینب نو اس مقام تے پہنچا دے گا. ابلاس نے اپنا وعدہ پورا کیتا، زادے راہ اور سواری دا انتظام کیتا. تہانوں پتا ہے کہ اس دور دے اندر جنگل دی سب تو شاہی سواری اونٹ ہوندا سی، گھوڑا بھی جنگل دی سواری ہے مگر اونٹ سب تو بہتر اور سب تو زیادہ. اگر کئی دن اس نو فاقہ کشی بھی کرنی پئے، پانی بھی نہ ملے، توپ دی تیزی دے اندر اللہ تعالی نے اس دے اندر کچھ ایسے خزانے رکھے نے جنہ چو اپنا جسم دے اندر ہی پانی اور دانا سٹاک رکھتا ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک فرمایا کہ افلا ینظرون الی الابل کیف خلقت، جس اونٹ نو تساں دیکھ کے ہس دے ہو پاگل ہے لمبا ہے، اللہ تعالیٰ نے اس قرآن چ ذکر کیتا ہے. اور وہ تو بہت بڑیاں نشانیاں بہت بڑے عجائبات کا ذکر کیتا ہے. وہ ایک ڈیوٹی نہ سر انجام دے گا جنا ہے جتھے ہے ٹھیک ہے سر انجام دیتا، اللہ تعالی نے وہ دے اندر ایک خزانے دی قوت رکھی، صلاحیت رکھی، اور انہاں خزانے تے صلاحیتوں تو بھرپور انداز نال بہرور ہوندا ہے. حضرت زینب دے نال کنانا نام ہے ابلاس دے برادا، اپنے بھائی نو نال بھیجیا
کہ میں چونکہ حضور دے نال انہاں دی بیٹی نو واپسی دا وعدہ کیتا ہے، عرباں دا دستور سی اس دور دے اندر بھی کہ جھوٹ نہیں سن بول دے تے وعدہ غلط نہیں سن کر دے، تو میرا ویرائے اپنی بھاوجا نو جا کے فلاں مقام تے چھڑ دے، اتھوں پھر حضور دا کوئی نمائندہ آئے گا جڑا حضرت زینب نو نال لے کے جائے گا۔ روایات دے اندر آندا ہے کہ حضرت زینب ہجرت کر کے مکہ مکرمہ تو دن دہاڑے روانہ ہوندیاں۔ میں ایتھے بھی تہانوں کھوتا دینا تھوڑا جہا، چار پانچ منٹاں تو بعد اس واسطے تھوڑی جی توجہ دے نال تشریف رکھو۔ دن دہاڑے اللہ دے نبی دی بیٹی ہجرت کر کے مکہ مکرمہ تو مدینہ منورہ دی طرف روانہ ہوندی ہے۔ معلوم ہویا کہ جنہ سعادت مند افراد نبوت نو ہجرت دیش عزت اور عصمت حاصل ہوئی ہے، انہاں دے اندر پاک دامن بی بی بھی ہے جس نو زینب دے نام دے نال یاد کیتا جاتا ہے۔ اگر تساں تھوڑا جا ذہن نو حاضر رہ کے بیٹھے ہو تو پھر اس مقام تے بھی اس گل ایک گل طے ہو گئی کہ جنہ شخصیات نو ہجرت دا اولین ثواب ملے گا انہ شخصیات دے اندر ہجرت کرن والی او خاتون بھی شامل ہے جس نو زینب بنت رسول اللہ کیا جاتا ہے صلی اللہ علیہ وسلم۔ لیکن تھوڑا جا غور فرماؤ، کہ مکے دے لوگوں نو تھوڑا جا غور، میں اس واسطے کہہ رہا ہوں کہ مسئلہ تد سمجھ آنا، مکے دے لوگوں نو حضور پاک نال دشمنی سی، ٹھیک ہے؟ جب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ہجرت فرمائی دشمنا نے ٹل لائی کہ کسی طرح محمد ساڈے قابو آ جائے، ٹھیک ہے نا صلی اللہ علیہ وسلم، زور لایا قابو آ جائے تے اسی قتل کر دئیے، اینو مکہ مکرمہ تو کسے ہور جگہ نہیں جان جانا، قتل کرنا ہے دشمنی دی حد، تعاقب کیتا پیچھے گئے پکڑنے دی کوشش کیتی اور اپنی ساری توانائیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گرفتاری تے صرف کر دیتیاں۔ معلوم ہویا کہ مکے دے لوگ نہیں سن چاہتے کہ حضور اور حضور دا کرانا اے شہر تو نکل کے زندہ سلامت جائے، انہاں دے نال دشمنی دی حد سی انہاں دی، تے جے دا حضور دے نال تعلق ہی نہیں مکے والے نوں کی سارا مکہ ہی نکل جائے، انہاں نوں ایہدے نال کی تعلق جو نہیں۔ لیکن میں توجہ دلانا علماء نوں، میں توجہ دلانا طلماء نوں، میں توجہ دلانا سنی زعماء نوں،
میں توجہ دلانا اپنے سامعین کرام نوں کہ سیرت دا تاریخ دا مطالعہ کرو تے سیرت نگار تے تاریخ نگار اے واقعہ لکھ دینے کہ حبار ابن اسود دی قیادت چند بندے مکہ مکرمہ دے قریشیاں دے اکسان تے انعام حاصل کرن واسطے حضور دی بیٹی دے پچھے گئے تاکہ رستے دے اندر قتل کر دیتا جائے۔ میں تو استدلال کرنا ہے، جے حضور دی بیٹی نہیں قتل ہو جائے حضور نو کہا دا دکھ ہو جائے قتل، جے کوئی بیٹی کسے دی تھی نہیں کوئی انہوں قتل کرنا چاہتا ہے انہوں کہا دا دکھ بھائی۔ تے اے جڑا پچھے نسن والا ہے تے جے اینو پتا ہے کہ اے دے قتل کرنے دے نال مدینے پہنچن والے نبی نو تکلیف ہوئے گی تے تائیوں مقابلہ کرے گا، اے دے تو معلوم ہوندا ہے کہ حضرت زینب حضور دے دل دا ٹکڑا سی، حضور دی حقیقی بیٹی سی، اس واسطے دشمنہ نے جس طرح رسول اللہ دا پچھا کیتا اسی طرح رسول اللہ دی بیٹی دا پچھا کیتا، سمجھو میرا استدلال۔ شیعہ کہندے کہ زینب دا تعلق ہی نہیں سی حضور نال، اے تے پہلے خامد دی بیٹی سی خدیجہ دے، وہ جڑیاں دوسرے نکاح دے نال دوسرا نکاح کسے بیوہ دے نال کرتا ہے بندہ، پہلی اولاد اگر نال آ جائے تو اس طرح دی اولاد سی، حضور دی حقیقی بیٹی نہیں سی۔ انہاں نے جدوں اپنے سارے مذہب دا محل دھڑام نال زمین تے ڈگدا ویکھیا تے جتھے ہور بدماشیاں کیتیاں ایک یہ بھی کر چڈی کہ حضرت زینب تے رسول اللہ دی بیٹی کوئی نہیں، اللہ دا نبی اپنی بیٹی نو لیان واسطے زید ابن حارثہ نو مدینہ طیبہ تو بھیج دے، قریش مکہ حضرت زینب نو مارن لئی قتل کرن لئی دکھ دین لئی تکلیف دین لئی یا واپس لیان واسطے پچھے بندے بھیج دین کہ بچ کے نہ جائے تاکہ جدو مدینے رستے چ قتل کر دیتا گیا ہے تو وہ دے سینے تے زخم لگ جائے۔ دشمن دیئے سوچے، چنانچہ حبار ابن اسود اپنی سواریاں سمیت پچھا کرتا ہے تعاقب کرتا ہے، رستے دے اندر جا کے گھیرا پا لیا اور حضرت زینب بنت رسول اللہ تے اس نے حملہ کیتا، ایسا شدید حملہ کہ اس اونٹنی تے تیر مار کے انہوں نسایا، جس دے نتیجے حضرت زینب ایک پہاڑی دے پتھر تے ڈگ دیا نے، جسم زخمی ہو گیا، اور جسم اتھر تو خون دے فوارے جاری ہو گئے۔ ایام وضع حمل سن ضائع ہو گیا، روایات دے اندر آندا ہے کہ آپ بے ہوش ہو گئیاں، قریب سی کہ حبار ابن اسود دوبارہ حملہ کر کے سیدہ نو قتل کر دیندا، لیکن
کنانا ابل آس دا برا تیر جو اس وقت دی کلاشن کو سمجھی جانتی ہے اس نے اس دے نال تنہا انہاں حملہ آورا تے حملہ کر کے اس انداز نال انہاں نو پسپا کر دیتا کہ انہاں نو دوبارہ اگے بڑھن دی ہمت نہیں رہی. جس مقام تے کھڑے ن اسے مقام تے کھڑے ن زخمی زینب تڑپ رہی ہے, خون دے فوارے جاری, زخم جسم دے اندر ایک اضطرابی کیفیت پیدا کر چکے ہیں. کیوں؟ قصور, وجہ کہ اے اللہ دے رسول دی بیٹی قریش نو چھڈ کے عقیدے واسطے ہجرت کر رہی ہے, لات و عزا نو چھڈ کے خداوند قدوس دی وحدانیت دے دروازے تے دستک دین جا رہی ہے, معبودان باطلا نو چھڈ کے معبود حقیقی دے دروازے بل جا رہی ہے, لات و عزا دے پجاریاں نو چھڈ کے اس رب دے پجاریاں دے شہر چ جا رہی ہے جیڑے رب نے مدینے نو مکے تو بعد سب تو بڑا اسلام دا مرکز بنایا ہے. قصور ہے عورتاں نو زخمی کرنا, عورتاں تے حملے کرنا, عورتاں تے مظالم اور مصائب دے پہاڑ توڑنا, اے قریش مکہ دی پہلے عادت بن چکی سی. او ظلم اور ستم نو اپنی زندگی دا حصہ سمجھتے سن, انہاں دے نزدیک کوئی جرم ہی نہیں سی. نبی دی بیٹی تڑپ رہی ہے, اللہ دے پیغمبر دی لگتے جگر, لیکن مشرق اتنا بزدل بھی ہوندا ہے کہ آپ پانچ نے تے ادھر انہاں دے ویلیے جنا ذرا دلیری نالوں نے للکاریا اگے نہ بڑھے. ابو سفیان جڑا اسے تاڑ چ رہندا سی تاک چ رہندا سی اس نو پتہ چلیا, وہ پیچھے نسیا, انہیں آ کے کنانا نو سمجھایا, یار اسی اس بچی نو روکنا نہیں چاہتے لیکن ساڈا نک نہیں رہندا, کی کہے گی دنیا مکے دے بہادران بلے ہوئے تیرے, کی کہے گی دنیا مکے دے بہادران کہ دن دہاڑے محمد دی بچی مکے تو للکار کے نکل گئی عقیدے دی دولت لے کے. بڑے عقیدے دا راسخ مبلغ کی کہے گی دنیا, ساڈی بھی عقیدے دی جنگ ہے, ساڈی بھی نظریے دی جنگ ہے, ساڈی بھی افکار دی جنگ ہے, ساڈی بھی خیالات اور اساس تے بنیاد دی جنگ ہے. لوگ کی کہن گے سانو, تے میں تیری محنت کرتا, تو مہربانی کر دو چار دن چشم پوشی کر جا, واپس مکے لیا چپ کر کے رات نو نکل جائے, گل جدو تھوڑی جی ٹھنڈی پی جائے, واقعہ ٹھنڈا پی جائے پھر چلا جائی, کسے نہیں پوچھنا. سیدہ زینب اسے زخمی حالت مکہ مکرمہ آئی, تھوڑا جا غور کرو مسلمانوں, نبوت دے کرانے دیاں انہاں مصائب دا, انہاں آلام تے رنج تے مشقتاں دا تھوڑا جہا تصور کر کے خیال چ جائزہ تے لو. سانوں دے گھراں چ بیٹھے نو اسلام مل گیا ہے, دین مل گیا ہے, سانوں اسے واسطے انہاں انعامات تے رب دیاں نعمتاں دا احساس کوئی نہیں, لیکن خدا دی قسم انہاں نے اپنی زندگیاں داؤ تے لا کے اپنا خون بہا کے
سانو اللہ دی کتاب اس طرح محفوظ حالت ساڈے ہتھاں تے پہنچاتی. چند دنوں تو بعد زینب بنت رسول اللہ پھر کنانہ پھر چھڈن گیا. زید ابن حارثہ موجود سن. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر بیٹی پیش ہوئی. تھوڑا جا تصور کرن وہ والدین جڑے بچیاں والے تیاں والے کہ ایک جدائی ایک فراق ایک صدمہ دل دے اندر اتر جانے دردناک تے واقعات تو بعد ایک ایسی بچی شادی شدہ خاوند نو چھڈ کے او دی محبت نو چھڈ کے والد دی محبت تے قربان ہون واسطے جیدی والدہ بھی دنیا چ رخصت ہو چکی ہے. او جدوں اپنے والد دی خدمت دے اندر حاضر ہوئی ہوے گی تھوڑا جہا پہنا والے پہنا دا تصور کر کے اس واقعے تے غور فرمان. تیاں والے تیاں دا تصور کر کے ماں روندی نہیں ہٹدی ہائے میرا گھر لٹ گیا سہاگ لٹ گیا. والد کونے چ بیٹھ کے روندا ہے ہائے میرا گھر اجڑ گیا میری بچی بے سہارا ہو گئی. لیکن میرے محبوب نے اپنی بیٹی نو دیکھ کے سب تو پہلے خدا دی قسم نہ دنیا دے لیڈراں دے حوصلہ نہ دنیا دے بڑے بڑے دولت منداں دے جاگیرداراں دے حوصلہ جڑا حوصلہ اللہ نے اپنے نبی نو عطا فرمایا جدوں دیکھیا میرے بیٹے رستے دیاں دشواریاں تکلیفاں صدمے ستم سہ کے سر مبارک بھی پھٹیا ہویا ہے خون دے نال نکل جہاں دے نال رنگت بھی تبدیل ہوئی ہوئی ہے اپنی بیٹی نو سینے دے نال لا کے سب تو پہلا جملہ میرے نبی نے سیدہ زینب دے متعلق نبوت والی زبان تو ارشاد فرمایا ہی خیر و بناتی لوگوں میرے زینب اتنی بہترین میری بیٹی ہے کہ ایدی خیر ایدی انوارات برکتاں صرف ایدی ذات تک نہیں محدود رہن گیاں بلکہ اللہ تعالیٰ ایدیاں برکتاں نو اتنا عام کر دے گا کہ میری تیدیاں برکتاں کئیاں گھراں نو بابرکت بنان گیا. بڑی عجیب گل فرمائیے میں انہاں جملیاں تے بحث نہیں کراں گا فی الحال. طالب علم واسطے بھی نویں چیز مولویاں لئی بھی علماء لئی بھی اپنے سنی کاس دے مسلماناں لئی بھی یا حیو یا قیوم برحمت استغیثو اللہ تعالیٰ مینو سمجھانے دی توفیق دے بیلیاں ساتھیاں سجنانوں انہاں واقعات تے غور کر کے سمجھنے دی توفیق عطا فرمائے. فرمایا ہی خیر و بناتی اے میری بہترین بیٹی ہے خیر والی بیٹی ہے. کملی والیا کیوں اس بیٹے نو خیر والی بیٹی کیوں قرار دیتا وجہ بھی نال بیان فرمائی. فرمایا اسے بات پیا اے زینب مینو اس واسطے خیر والی تھی لگ دی ہے کہ دنیا
کوئی کسے دی وجہ دے نال مصیبت چ جاندا، کوئی اولاد دی وجہ دے نال، کوئی سجنا دی وجہ دے نال، کوئی برادری دی وجہ دے نال، کوئی رشتہ داراں دی وجہ دے نال، کوئی علاقے دی وجہ دے نال مصیبتاں کٹدا ہے۔ اے میری بیٹی جہدا جسم زخماں دے نال چور چور ہو گیا، تے میں دے چہرے نو دیکھ کے میں اعلان کردا خیر و بناتے، اے میری بہترین بیٹی ہے۔ کملی والیا کیوں بہترین ہے؟ فرمایا اسے بد فیا، دنیا کسے اور گل واسطے مصیبتاں چل دی ہے، اس میری بیٹی نے میرے واسطے مصیبتاں مول لیاں۔ کہندے ہو نا کہ میں تینوں کیویں فراموش کر سکتا، تو میرا دکھ ساتھ دیتا، تو میرے واسطے مصیبت مول لیاں۔ مصیبت فیا، جے چاہدی کوئی تعویل کر کے کہہ سکتی سی ابا جان مینو تھوڑا جہا موقع دیو، کہہ سکتی سی میں تبلیغ کر دی اپنے خامد نو، اللہ کرے اے دا بھی اسلام لے سینہ کھل جائے، کہہ سکتی سی یا نہیں؟ بولو، غور تے کرو۔ ابا جی ذرا مہربانی کرو، وعدہ انہیں کر لیا، میرے نال بھی انہیں آ کے گل کر لئیے کہ میں تینوں آزاد کرن لئی مدینے بھیجن واسطے تیار ہاں، لیکن تسی ہن مہربانی کرو ابا جان، میں سمجھدا اگر تہی درخواست کر دے اللہ دے رسول دے دربار دے اندر کہ تھوڑی جی مہلت اینوں دے دیو، اللہ دا رسول یقیناً مہلت دے دیندا، نال خود ابل ہاتھ جاندا، نال مکے دے 8-10 بندے اور بھی جاندے، لیکن نہیں، جدو پیغام پہنچیا اللہ دے رسول دا، میری بیٹی ابلاس نے میرے نال وعدہ کر لیا تینو واپس بھیجن دا، تیاری کر لا، میرا بندہ زید ابن حارثہ فلاں جگہ تینو لین واسطے آئے گا، اگیوں تیرا والد مدینے دے اندر تیرا انتظار کرے گا۔ سبحان اللہ، کہو ہائے، ساری دنیا مصطفیٰ دا انتظار کر دی ہے تے مصطفیٰ زینب دا انتظار کر دے، میں تیرا انتظار کراں گا۔ مولت مانگ سکتی سی، اور میں سمجھدا میرے آقا نے بھی بڑے آرام نال مہلت دے دینی سی، لیکن بی بی زینب نے طے کیتا قتل ہو جاواں گی، زندگی دا رشتہ ختم کر داں گے، چند روزہ زندگی جہدے تے دنیا بڑا ناز کر دیئے اینو میں ختم کر داں گے، لیکن محمد الرسول اللہ دا ساتھ نہیں جڑ سکدی۔ ایک نبوت دا رشتہ، دوسرا نبوت دا رشتہ، برادری دے رشتے اپنی جگہ، قوماں دے رشتے اپنی جگہ، پراواں دے رشتے اپنی جگہ، شہر دے رشتے اپنی جگہ، لسانی رشتے اپنی جگہ، جغرافیائی رشتے اپنی جگہ، علاقائی رشتے اپنی جگہ، پر فیصل آبادیا قسم رب دے سب تو بڑا رشتہ ایمان والا، صحابہ اینو نبھاتے سن، صحابہ اے دے مضبوطی نال قائم رہندے سن، خواہ مرد ہون خواہ عورت۔ خیر و بناتی، سب تو بہترین میری بیٹی زینب، اسی بات فیا، اینے میرے واسطے رستے دے دکھ تے تکلیفاں برداشت کیتیاں،
نال ایک اور جملہ فرمایا، میں بھی یہ دیتے ایک جمعہ کو ہر کردہ تو اسے بھی غور کرتے رہو، میں اجیدی شرح نے بیان کردہ میں بھی مطالعہ کروں گا، تسی بھی مولویاں نو پوچھو۔ اگلا جمعہ اگلے جملے چ اللہ دے نبی نے فرمایا، پہلے فرمایا خیر بناتی اسی بد پیا، ہن دوسرے جملے دے اندر اللہ دے نبی نے ارشاد فرمایا افضل بناتی، او میریاں تیاں چ سب تو افضل میری زینب ہے۔ یہ تے میں کوئی لفظ نہیں بولتا، کھلونا ہاں میں ایک دو سیکنڈ، تسی بھی کھلو جاؤ، پیراں پار نہیں دماغ تے۔ افضل بناتی، حوالے میں دے دوں گا، طالب علم سوچن تسی سوچو، اگلے جو میں سوچ کے آؤ، ترجمہ دس دیتا میں تمہیں۔ خیر علی ہے میری بیٹی افضل بناتی، افضل میری بیٹی افضل، کیوں افضل ہے؟ اسی بت فیا، کہ انہیں میرے ہر واسطے، فیا میرے واسطے دکھ سہنے بڑے، اس واسطے افضل ہے۔ یہ موضوع آئے گا کسی جمعے انشاءاللہ۔ مدینہ منورہ پہنچ گئی ہوں، سرور دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے کول ہی اپنی بچی نو رکھیا۔ ہوں حالات ویکھو نا، داماد مکے چ بیٹے مدینے۔ اللہ تعالی نو کوئی بندہ پوچھ سکتا ہے؟ جس گھر ویاہیا ہے اس گھروں بچی آ گئی، اگرچہ خوشی نال آئیے، لیکن ساری دنیا کہندی ہے کہ تیاں اپنے گھر ہی چنگیاں لگن، کہندے کہ نہیں کہندے؟ تیاں او تیریاں میریاں تیاں اپنے گھر ہی چنگیاں لگ دیاں، تے نبی دی بیٹی پیغمبر دے دل تے کی بیتی ہوئے گی کہ جیڑی خدیجہ مینو بچیاں دے بارے چ ہمیشہ کہندی ہوندی سی میرے مصطفیٰ انہاں دا خیال کرنا اے میری زندگی دا سرمایہ نے، اس والد سینے تے جدوں تینوں اپنے گھر دے اندر تنہا ویخ دے ہون گے، میرے نبی دے دل تے کی بیت دی ہوئے گی، اور آپ دے دل دے زخم کس طرح ہرے ہوندے ہون گے، اپنی دھی دیاں انہاں بے پیاسیاں نگاہاں نوں ویکھ کے خدا دی قسم ایتھوں پتا چلدا ہے اللہ دیاں بے نیازیاں دا تے رب، اللہ دیاں بے نیازیاں دا تے بندے دیاں نیاز مندیاں دا۔ وہ کہندا میں جو چاہواں میرے ارادیاں دے سامنے کسے دا ارادہ، میں جو چاہواں کراں میری مرضی۔ اور ایک تماشا ویکھ لو، ساری تاریخ اسلام پڑھو تے مطالعہ کرو، ایسیاں گلاں سامنے آ گیا نے کہ انسان ورتے حیرت چ پی جاندا کہ یا اللہ ہو کی آئے، کیڑے پاسے جائیے۔ دربار رسالت دے اندر ایک بندہ آیا، دوروں ایرانی پا رہے ہے کہ اللہ دے رسول میں کلمہ پڑھیا، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، فرمایا میں تیرا کلمہ قبول کیتا، لیکن تو دس دے تو ہے کون،
میرے سامنے زور زور نال کلمے دی دعائی دین والیا آ کے کول بہ کے مینو اپنا کلمہ سنا دا دوروں جو تو کہندا رہا میں کلمہ پڑھ لیا جے کون ہے تو کہن لگا مینو حبار ابن اسود کہندے جن تیری بیٹی نو نیچے مار کے تے زخمی کر کے کئی دن چار پائی تو نہیں اٹھن دیتا میں وہ آدمی آ جن اللہ نو بھی ناراض کیتا اللہ دے رسول نو بھی ناراض کیتا میں ہاتھ بن کے تے کلمہ پڑھ کے حضور دی خدمت دے اندر حاضر ہو گیا سرکار نے فرمایا او محمد دی خدمت دے اندر کلمے دی دولت لے کے آنا لیا مینو زینب دے دکھ بھل گئے جنت دا دروازہ تینو آوازاں دے رہا ہے میری سب تو بڑی دولت توحید دا کلمہ ایتھو قسمہ رب دی ایتھو پتہ لگدا نبی دا حوصلہ غیر نبی دا سانو ایک بندہ گالی دے دے میں اپنی گل کرنا پانچ چھ ہفتے تا نہیں بھول دی ہولی ہولی بھول جائے تو بھول جائے کسے نو تھوڑا جا جملہ کہہ دیو مجال ہے کتے برداشت کر لے کوشش کرے گا بدلہ لہن دی کوشش کرے گا انتقام لہن دی پھر تیاں بندے دا جوہر بندے دی عزت بندے دی عظمت بندے دا وقار تھی دے متعلق سن لے خامد نے بھی کچھ کیتا ہے راتاں دی نیندر حرام ہو جاتی تو کوئی تیر مارتا رہا ہوئے زخمی کیتا ہوئے لہو لہان کیتا ہوئے پھر تو خون جوش مارتا ہے لیکن میں قربان جاما کہنا لا الہ وا لا الہ الا اللہ پڑھو نہ مل کے تبلیغی جماعت والے بھی کلمہ پڑھاندے ہیں میرا محمد بھی کلمہ پڑھاندا سی پڑھو زور نال صلی اللہ علیہ وسلم اوے ایڈا زوردار کلمہ لا الہ الا اللہ پڑھو نا پڑھیا جو میرے محبوب نے دوروں ہی کلمہ سن کے فرمایا تینو میں جاندا تے نہیں تعارف کرا دے کون ہے تو کون ہے اینی اچی اچی تعارف کرا دے کہ میں وہ بندہ جنے تیری بیٹی تے تیرہ نال حملہ کیتا فرمایا سجنا پوا دو تلوارا نال حملہ کرتا پما میری بیٹی نو زبا کر دیندا پما میری بیٹی نو شہید کر دیندا ہن ایک ایسا چنڈا تے دولت لے کے میرے سامنے پیش ہو گیا ایدے سامنے تے میں بھی بے بساں اگر میرے چچا حمزہ دا قاتل بھی کلمہ پڑھ کے آئے گا میرا رب کہندا محبوب اینو کچھ نہ کہیں میں جنتیاں چابیاں ایدے ہاتھ دے اندر پھڑا دیتیاں کیونکہ جیدا عقیدہ درست ہو جائے گا اس عقیدے دی وجہ دے نال میں اودے سارے گناہاں معاف فرما دینا ختم کس ہی ختم اسلام لے آئے گا سارے گناہ معاف ہو جان گے نئے سرے تو سمجھو جنم لیا نئے سرے تو زندگی آئی حدیث چاہتا ہے آپ نے اعلان فرمایا کہ افوت تو اے جا میں تنو معاف کیتا جا تو جنت دا سرٹیفکیٹ حاصل کر لیا لا الہ الا اللہ دولت ہی ایسی ہے عقیدہ دولت ہی ایسی ہے
ان الذين قالوا ربنا الله، آیت پڑھ دینا میں، ان الذين قالوا، بولو زور نہ کہہ دو، ربنا اللہ، اقرار کر دے جنت میں تینو حکم دینا جدو تیرے سامنے آن دروازے کول چڈے، کوئی تپ دا ماریا، کوئی سائیکل دے، کوئی پیاسا، کوئی پیدل، کوئی ویگن، کوئی ٹانگے، کوئی سکوٹر، کوئی بس، جڑے بچارے بڑے اسلام دے ٹھیکیدار نے ہلے گھراں چ ستے پین، ہلے کوٹیاں ستے پین، ہلے ایئر کنڈیشن دے کدی بٹن اتے کر دین، کدی نیویں کر دین، کدی گھڑیاں نو ویکھ دے ہون گے، مسیتے جان دا ہونا، حاجیاں دا وقت نہیں آیا، ماشاءاللہ ہلے اپنے کمریاں دے اندر پئے، اپنے پاسے بدل دے ہون گے، انہاں نال تے اللہ ادو ہی نبڑے گا، اللہ تعالیٰ جڑے غریب چہرے بیٹھے ہوئے نے، قسم رب دی میں تانوں خوش نہیں کردا، اللہ دا قرآن کہندا ہے کہ جدو بندہ میرا ذکر کرتا ہے تے میں فرشتیاں دے اندر او دا ذکر کرتا، تسی آکھیا نا ربن اللہ، اللہ نے فرشتیاں نو کٹھے کر کے کیا، اے میرے بندے ویکھو نا دوپہرے مینوں پکار رہے، میں تہاڈا ذکر کراں گا، خیر اے مسئلہ اپنی جگہ، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا مدینہ طیبہ دے اندر اپنے والد گرامی قدر دے کول وقت گزار رہی ہیں، ہموار ابن اسود مسلمان ہو گیا، ایک اور اللہ دی شان ویکھو، جویں عرباں دا دستور سی نا کہ بچہ پیدا ہوئے تے پنڈاں وچ بھیج دیندے سن، اللہ دی شان ویکھو کہ حضرت زینب دا جڑا بچہ سی، علی سی نام اس دا، کی نام سی، اے وی ایک تاریخ مغالطہ کڈاں گا تے تانوں پتہ لگے گا بھی ہو کی رہا ہے، کی نام ہے اس بچے دا، زور نال آکھو، علی، اونوں بھی کسے پنڈ دے اندر دودھ پین لئی بھیجیا سی تے ادھروں ہجرت ہو گئی، ایک تے زینب خامت تو بغیر مدینے آ رہی ہے، ایک پتر تو بغیر مدینے آ رہی ہے، اور سارا وہ مسئلہ بنتا جا رہا نہیں جڑا والد دے نال پیش آیا، مکے دیاں یاداں وکھریاں، خامت دیاں یاداں وکھریاں، مکے دے فضا دیاں یاداں وکھریاں، اور مکہ مکرمہ دے انوارات دیاں یاداں وکھریاں، پر سجنوں ایک نمائی مسئلہ پیش ہو گیا، جڑے پتر نو کسے بستے دے اندر دودھ پین واسطے بھیجیا ہویا ہے، نہ ابلاس نے او پتر لے لیا کہ ماں دی گود دے اندر دیتا، نہ ماں نو پتا ہے کہ میرا پتر کدوں تک میری گود دے اندر آئے گا، اللہ دا کرنا انہاں ابلاس نو رب نے اے بھی توفیق عطا کی تھی کہ ادھروں جس قبیلے دے اندر بچہ گیا ہویا ہے انہاں نے سنیا بھیجیا کہ ابلاس بچے دی دودھ پین دی مدت ختم ہو گئی ہے، ہن اسی آپ دی خدمت دے اندر لیانا چاہنے ہاں، ابلاس دیاں اکھیاں چ اتھرو آ گئے، واہ وفا کہندے نے تینوں، کہندے نے انہیں کیا لوگو ہے تے پ
پتر میرا، میں بھی پتر تو بغیر بڑا اداس ہاں، اگے میرے گھر چو میری بیوی اپنے والد دے کول چلی گئی ہے، ہن میں اپنے پتر نو ویکھ کے تے محبت دے دن گزار سکدا سا، لیکن اگر مدت رضا تو دی ختم ہو گئی ہے، میں نہیں چاہتا کہ دی ماں دی گود خالی رہے۔ بہت بڑی گل ہے، ساڈے ہاتھ پہلے پتر کھسی دے طلاق دین والے عدالت تک کے مچرے، اے میری جائیداد ہے، پتر ہے بھی تھی، لیکن ادھر ویک ابلاس نے بستی والے نو پیغام بھیجیا کہ میرے بیٹے نو سیدھا ماں دی گود چ مدینے پہنچا۔ میں ایتھے ہن سوچنا خدا دی قسم، ابلاس پھر اس قابل ہے کہ خدا انہوں سلے دے دروازے کھول چکے، جو آخیا وفا کیتی، اے ہن وفا نالو زیادہ کہ جاؤ اس پتر نو لے کے مدینے چھڈو، زینب دی گود ہری ہووے، او جانے جدو اپنے پتر نو دیکھے گی کئی اداسیاں اودیاں دور ہو جان گی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جدو علی پہنچیا بڑی محبت فرما دے سن، حدیث چاہتا ہے کہ آپ جدو مسجد نو جاندے سن تے حضرت علی ابن ابی العاص، علی ابن زینب گھروں نال مسیطے موڈیاں تے بٹھا کے لے جاندے سن بچے، چھوٹا بچہ ویسے بھی نواسے پیارے ہوں دن، موڈیاں تے بٹھا کے لے جاندے تے جدو سجدے چ جاندے تے موڈے تو اٹھا کے ہیٹھا کر دن، روایات دے اندر آندا پھر اچھل کے تے حضور دے جسم اتر تے پہ جاندے، لگتا ہے کہ نبی رب دی عبادت دے مزے لے رہے اور علی ابن ابی العاص بنت رسول اللہ او محمد دے سجدیاں دے مزے لے رہے، اے ویکھو نا تربیت ہو رہی، موڈے تو اٹھا کے کدی ہیٹھا بٹھا لین دین، کدی اتے رکھ لین دین، اسی طرح نبوت دے نال کھیڑدا ہے، پیار کردا ہے، نواسا ہے رسول، ایدہ کدی کسی نے ذکر نہیں کیتا، ہر بندہ کہے گا حضرت حسین موڈیاں تے کھیل دے سن، حضرت حسن کھیل دے سن، اے حضور دی بیٹی دا ایک اور بچہ ہے وہ بھی تے کھیڑدا سی، کدی مولوی تو سنیا دندڑ پہ گئی ہے، مولوی کیوں نہیں بیان کرتا، خطیب کیوں نہیں بیان کرتا، طالب علم کیوں نہیں پڑھ دے، کیوں نہیں پوچھ دے، کیوں نہیں مطالعہ کر دے، کیوں نہیں گہرائی چتر دے، سنی اپنے مذہب دا کیوں مطالعہ نہیں کرتا، موڈا رسول دا تے جسم علی دا، کون علی نواسا رسول، حسن تے حسین بھی نواسا، زینب دا بیٹا علی بھی نواسا، اور ایک دے نالوں ہور عجیب گل تہانوں دسا، انا فتحنا لک فتحا مبینا، جس دیاڑے اللہ دا رسول مکہ فتح کرن واسطے آخری منزل دا سفر فرما رہن، مکے دے اندر داخلہ ہو رہا جے، ساریاں سیرت دیاں کتاباں ویکھو، ایک چھوٹا جہا بچہ نال اونٹڑی دے
میرے محبوب دے پیچھے بیٹھا ہویا تے جفے پائی ہوئی ہے، جدو قرید کے کتاباں دے ور کے پڑھ کے میں جائزہ لین دی کوشش کیتی، اس بچے دا پتہ ضیاء القاسمی نے کڈیا کتاباں دے ور کے کھول کھول کے، اے جڑا بچہ میرے محمد دے نال جفیاں پا کے سبحان اللہ کہہ دے، ذرا زور نال سبحان اللہ کہہ، جفیاں پا کے کیڑے دن جدو مکہ فتح ہو رہا جے، جفی پا کے جڑا بچہ محمد جسم دے نال چمٹیا ہویا جے، اس بچے دی تاریخ دا میں پتہ کیتا، اس بچے دا پتہ کیتا، او دا تعارف میں کتاباں تو پوچھیا، او دا نام پوچھیا، کتاب نے دسیا ضیاء القاسمی اس بچے دا نام علی ہے، میں پوچھیا کہ دا پتر ہے، آکھے زینب بنت رسول اللہ دا، نال جفی پائی بیٹھ فتح مکہ دے دیارے نال بیٹھا ہے، اس واسطے بعض خارجیاں نے تے گل لکھ دیتی، اے نہیں میں مندا، بعض خارجیاں نے گل لکھ دیتی، خارجیاں نے وہ کہندے نے کہ جیڑے علی نے کعبے دیاں تصویراں مٹائیاں سن وہ اے علی سی حضور دا نواسا، لیکن اے خارجیاں دی گل، ساڈا مسلک نہیں، اسی الحمدللہ علی سنت والجماعت، اور میں تانوں نصیحت کراں گا، نہ ناسبی بننا نہ خارجی، سنی سنی، تواڈے لفظ سنی دے نال قبر آ گئے نے ماشاءاللہ، بناسپتی سنی پریشان ہو گئے، شیعہ نے 3 کروڑ روپیہ دتا انہاں نو بناسپتی سنیاں نو، اصل سنی تے ساڈے نال نے انشاءاللہ، او عوام نے، میں فرق کردا، اے جڑے عوام کہندے نے سنی سنی سنی، او ساڈے نال نے انشاءاللہ، سپاہ صحابہ دے نال نے، اے جڑے بناسپتی کھاؤ مال پکاؤ مال ہڑپ مال، اے سارے شیعہ دا روپیہ ہضم کرن لئی ساری رات نعرے ماردے نے، جڑے جلسے دے اندر اج کل ابو بکر دا نعرہ نہ بجے سمجھو شیعہ چواز ہے، پوچھ اس مولوی نو کہ حیدری نعرہ ماردا صدیق دا نعرہ کیوں نہیں ماردا، مار نعرہ جی اج جی تیرے پیسے شیعہ نے خرچ کے تینو جہنم رسید نہ کرن، کیوں نہیں تیرے جلسے صحابہ دے نعرے بجدے، کیوں عمر دا نعرہ تیرے جلسے تیری لگدا، عمر تیرا کچھ لگدا ہوئے تے تو نعرہ مارے، عمر لگدا ہی دیوبندیاں دا ہے، ابو بکر ہے ہی ساڈا، عثمان ہے ساڈا، علی ہے ساڈا، حسن ساڈا، حسین ساڈا، مصطفیٰ ساڈا، مکہ ساڈا، مدینہ ساڈا، تیرے پلے کیے جنہیں مرضی تو دیواراں کالیاں کر لا، بریلوی عوام گل نو سمجھ دین نو ساڈے نال نے، بریلوی مولوی بھی کثرت نال ساڈے نال نے، مشرکاں نال ساڈا ابو جہل دے زمانے تو اختلاف ہے، ہن بھی ہے، انما المشرکون نجسو، کدی سنیا صدیق دا نعرہ کدی سنیا، کیوں نہیں لاندے، کدی خلافت راشدہ دا نعرہ سنیا ہوئے تے مینو دس دینا، چٹھی لکھنا نہیں مار، مور گیا، میں کیا حضرت معاویہ دا بھی ضرور، توبہ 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 توبہ، ابو بکر عمر عثمان دا ساڈے کچھ لگتا ہی نہیں سی، میٹنگ جی ایک دن آکھن پے عبدالستار نیازی دی میٹنگ، یہ تو دیوبندی شیعہ جھگڑا، میں کیا شکر ہے الحمدللہ، من گئے ہو تسی کہ صحابہ دی وکالت دیوبندی کر دے ساتھ نہیں ہو سکتی، مرو جتھے مردے ہو تسا،
بریلوی عوام نو میں کہاں گا مولویاں نو مجبور کرو جلسیاں دے اندر صحابہ دا نعرہ مارن، سانو بھی گالاں کڈی جاؤ، جاؤ اجازت ہے، جو ضیاء القاسمی نو گالاں کڈ کے روٹی ملدی ہے کھاؤ پیو کھائی جاؤ، ٹڈا نو ودائی جاؤ، سانو گڈ گالاں کڈی جاؤ، تسی اپنا کام چلائے جاؤ، لیکن قسم رب دی جتنیاں تسی گالاں زیادہ کرو گے کڈو گے، دیواراں جتنیاں زیادہ کالیاں کرو گے، ایسے صحابہ دی روشنی نو اتنا ہی زیادہ تقسیم کرانگے۔ او دور گیا جدو خلیل خان فاقتے اڑاندا سی، ہن صحابہ دا دور ہے، ہن حضرت عمر دا دور ہے، فاروق اعظم دا دور ہے۔ خیر پھر مضمون مکمل نہیں رہ ہوئے گا، ادھورا رہ جائے گا۔ جیڑا بچہ فتح مکہ دے دہاڑے رسول اللہ دے نال جپی پا کے اونٹڑی تے بیٹھا سی، او کیڑا پتر سی؟ زور نہ لگو، کی نام سی او دا؟ علی، علی سی اس دا نام۔ اسے بچے نے نبی دے گھر تربیت پائی۔ ہوں میں اگلی گل کہہ دینا کہ دو علی نے، توجہ کرنا، دو علی نے جنہوں نے نبی دے گھر پرورش پائی، دو علی، ایک ابی طالب دا پتر، ایک زینب دا پتر، دو علی نے جنہوں نے سب کچھ نبی تو لیا، ایک صدیق ہے جنہیں سب کچھ نبی نو دیتا۔ میں نو بلڈ پریشر بھی ہائی ہے، طبیعت بھی سارا ہفتہ خراب رہندی ہے۔ نعرہ تہاڈا مردیاں والا جہدے چ جان ہی کوئی نہیں، بے جان بے روح، حالانکہ ٹھہر جا، حالانکہ اج کل تسی اینیاں شادیاں کھا رہے ہو، ادھے صوفی تے ماشاءاللہ جمعہ ہی نہیں پڑھتے۔ میں کہ اج کدھر جمعہ چ نہیں سی آیا، اگے ایک شادی تے سی، روٹی نہیں سی چھڈی جا سکدی، پھر کھولی تے ادا نس دین، یا اللہ توبہ۔ جدو کیا جانا جی کھانے کے لیے تشریف لائے، مولوی تے لے او کھڈے لان لگا ہوندا، بابو نہیں پہلے لگا، آواز تہاڈے نے نکل دی۔ میں بڑی قیمتی گل آکھی اللہ دے فضل نال، اس دی عطا نال، الحمدللہ، یا حیو یا قیوم برحمت کا استغفر۔ دو علی نے، دو علی نے، دو جنہاں نے نبی دے گھر تربیت پائی، ٹھیک ہے، سب کچھ، روٹی نبی دے گھر کھان، کپڑا نبی دے گھروں لین، پیسے نبی دے گھروں لین، سون نبی دے گھر، ساری دولت نبی دی، دونوں علیاں دے پلے۔ تے اللہ نے فرمایا پیسے دولت کردہ ساسا لٹا دے انہوں نے، تے نبوت دا وجود صدیق نے چوڑی چکا، آیا مزہ بھی نہیں آیا، بولو تو صحیح، کوئی کھلا پلائی کدی کچھ دیا کرو، ہائے ہائے، سب کچھ قربان، نبوت، اللہ نے فرمایا جدو تو سب کچھ قربان کیتا تو پھر کوئی گل نہیں، ہجرت چولی کھول کے ویکھ، میں نبوت تیری چولی چ میں پاوا تے رب کا دا، روضہ تیرے حوالے جی، جنت تیرے حوالے، رسول تیرے حوالے،
مصطفیٰ تیرے حوالے. سجنہ دونوں علی بیٹی دا پتر زینب دا پتر مصطفیٰ دے گھر چ تربیت پاوے پلیا پلو سے اوتے ابھی طالب دا بیٹا علی ساڈا پیر ساڈا مرشد ساڈا مقتدا ساڈا محسن امت مسلمان دا پیر علی ضیاء القاسمی دا مقتدا تے پیشوا تے پیر علی. لیکن صدیق علی دا بھی پیر پیراں دا پیر ہے علی بھی ہاتھ بن کے پیچھے نماز پڑھے دم بدم مست کلندر ابو بکر دا زور نہ کہا سنیاں دم بدم مست کلندر اے نعرہ تیتو نہ وجیا نور جہاں نے ریڈیو تے کن چک کے رکھیا ہوں ریڈیو تے جس دن یہ نشر ہوئے منو دسنا ایسی یہ دے خلاف استغاثہ کرتا کہ سواد اعظم دے خلاف ریڈیو کوئی گل نشر نہیں کر سکتا ساڈے عقیدے دے خلاف کیوں گل نشر کر دو جتھے ساڈے منڈے کتھے دروازہ لاندے نے صدیق دے نام دا اوکے ہم اس کے نیچے سے نہیں گزر سکتے کس کے نیچے سے گزر سکتے ہو گدھے کے نیچے سے دل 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 دے ہیٹھوں لنگ جان گے صدیق اکبر دے دروازے دے ہیٹھوں نہیں لنگ سکتے پھر گورنمنٹ رو بھی چاہیتا ہے جان اداری چھڈے تعصب چھڈے سانو واز کرنے دی ضرورت نہیں اگر شیعہ حضرت عمر کے نام کے نیچے سے نہیں گزر سکتے پھر ان کو کہو اپنی بستیاں ہم سے الگ کر لیں اپنے بازار الگ بنا لیں وہاں جا کے اپنے جلوس نکالیں پھر اہل سنت بھی اپنے بازاروں سے ان کو گزرنے کی اجازت نہیں دے سکتے. نعرہ تکبیر ایک ابھی طالب دا بیٹا دوسرا زورنا گل پک دے تو آڈے سارے بولو ایک ابھی طالب دا بیٹا تے دوسرا زینب بنت رسول اللہ دا بیٹا دونوں آلیاں نے تربیت پائی نبی دے گھر سبحان اللہ. ایک دیاڑا پھر تاریخ دے اندر ایسا بھی آ گیا اللہ نے گیا جبریل ہن پھر تیاریاں کر جڑے ابلاس نے اتنی وفاواں کیتیاں نے میرے محمد نال میں بھی وفادار رب ہوں میں بھی وہ دیاڑا لیا رہا کہ کیوں نہ ابلاس نو اسلام دے قریب قریب لیاواں. مکے والے شام ملک سی اتے تجارت لی جاندے سن انہوں کا ذکر ہے قرآن چ قرآن کہندا لیلاف قریشن ایلافہم رحلت الشتاء والصیف فلیعبدوا رب ھذا البیت الذی اطعمہم من جوع وآمنہم من خوف. اے سردیاں گرمیاں دے اندر باہر دے ملکاں چ تجارت کرن جاندے سن تے جیڑا مال اتھوں کما کے لیا دے سن پہلے تے کھاندے سن تے پیٹ بنا دے سن صحت بنا دے سن تے جدوں دا میرے حضور دے نال مقابلہ ہویا ادھا مال صحت بنان تے لا دے سن ادھے دا اسلحہ خرید کے مسلمانوں دے خلاف مہادرہ ہی واسطے کٹھے ہوندے سن. اللہ نے فرمایا جدوں دا تسی اسلحہ جمع کرن واسطے تجارت دے سفر شروع کیتے نے او مظلوم مسلمانوں میں تانوں اجازت دینا ہوں کوئی بچ کے نہ جائے انہاں دا قافلہ انہاں نے جا کے جو تیر خریدنے نے پھڑ لو رستے نہیں جان دینا. بڑا بڑا قافلہ
صحابہ نو پتا لگیا مدینے دے کول دی شام نو کوئی رستہ جانا سی جا کے سارے گرفتار کر لیا بڑے فنے خان جن بنے پھرتے سن سب نو چلو رسے پا کے نٹو ادھر آؤ مدینے کچھ دے سرا تے مال چکا لیا کسے دے گدے کچرا مال چکی آن کچھ نو کیا چلو اگے لگو لا تو اس کا کوئی کام نہ آیا ایویں نیویاں پائیاں ٹرے آن اب لاس وچوں کھسک گیا سیاڑا تو ایسی کھسک گیا ادھر قافلہ مدینے پہنچیا انہیں دروازہ کھڑکایا جا کے حضرت زینب کا سیدہ نے آواز دیتی من کون دروازے تے کہندا انا ابلاس میں ابلاس ہوں اچھا ششو پنج دے اندر پی گئی کہ میرے رب میں محمد دی بیٹی کلمہ گو مسلمان اے میرا صاحب کا خامند کسے طرح بھی کسے لحاظ دے نال بھی کسے نسبت دے نال بھی گنجائش نہیں ہاں ایک حق ہے جڑا اسلام نے مینوں دتا ہے وہ کی کہ کوئی کافر بھی دروازے تے آ کے کہے کہ مینو پناہ چاہی دیئے اسلام نے اس ویلے مسلمان نو اے اختیار وقار تے عظمت دیتی سی جے تسی چاہو تے پناہ دے دینا اس پناہ نو اللہ بھی قبول کرے گا اللہ دا رسول کافر نو اسلام گیا گزریا دین نہیں کہ جے ساڑے گھر کوئی کافر آ بڑے تے گھر لٹیا جائے گا گھر تباہ ہو جائے گا نہیں اسلام کافرہ نو متاثر کرتا ہے کافرہ تو متاثر نہیں ہوتا اس واسطے میں توانو بھی ایتھے گل عرض کراں گا نوجوانوں نو بھی کسے نو بھی کافر دروازے تے آ جائے پھر سنت دے مطابق او دے نال سلوک کرو تواڈے جذبات اپنی جگہ تے سنت رسول اپنی جگہ تے دروازہ کھول دیتا جماعت دا وقت سی حضرت زینب جماعت چ گئیاں تے جدو سلام پھریا آپ نے اچھی آواز دے نال کیا کہ میرے گھر اب لاس مکے تو آیا تے میں اس نو پناہ دتی اچھی آواز نال ساری مسجد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیٹی دی آواز سنی صحابہ نو فرمایا اے آواز تسی سنی ہے سب نے آخیا لبیک یا رسول اللہ حضور سنیے حضور نے فرمایا کہ مینو یہ پہلے پتا نہیں سی میں بھی ہنے سنی مینو پہلے بولو تو صحیح مینو اور لازما اج تو 30 سال پہلے دے عقیدے ہل مینو پہلے لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ ہاں چاہی دات سی نبی کہندہ زینب خیال کری میرا دماد آ رہا سابق تیرا خامد سابق آ رہے خیال کری نان آلے نو پتا ننمال پڑھنا آلے نو پتا نہ پڑھانا لے نو پتا فرمایا میں نو پہلے نہیں سی پتا لیکن اسلام دا اصول ہے کہ کوئی غریب تو غریب آدمی بھی کسے نو پناہ دے دے او دی پناہ نو پناہ سمجھا جاندہ ہے صحابہ نے عرض کی تھی حضور ساڑی تے جان فدا جی میں تواڈا ارشاد حضور گھر تشریف لے گئے فرمایا بیٹی کھانا اچھا کھلا بستر اچھا دے اکرام کر اکرمی مسوا ایدی عزت کر ایدی تکریم کر مہمان نوازی کر لیکن میاں بی بی دا تعلق ہن نہیں چونکہ ختم ہو گیا ایدا عقیدہ ہو رہے تیرا عقیدہ ہو رہے
سبحان اللہ العظیم. تے نال ہی صحابہ دی میٹنگ بلا لئی, فرمایا اگر تسی آکھو تے میں اے دا مال واپس نہ کر دیواں. صحابہ نے عرض کیتی حضور سانو کی انکار, فرمایا لیاؤ واپس کر دے. انہوں کچھ نہیں کیا, نہ انہوں کیا کتھوں آیا, نہ انہوں کیا کدوں آیا, نہ انہوں کیا کدوں جانا. خیر و عافیت دریافت کیتی, اس دے مسائل نو ویکھیا سمجھیا, فرمایا بھی اے تیرا مال ہے, اے تیرے اونٹ نے, اے تیرا سامان ہے. جے قافلے والے دی گل کردا تے او تیرا قافلہ ہے, ساڈے والوں اجازت ہے تشریف لے لو, تشریف لے لو چھٹی. اگ لگ گئی انہوں کلیجے چ, اسلام نے اپنا بوٹا لا دتا. پہلے مدینے ایک دفعہ پہلے بھی گیا سی, جذبات ہور سن, اج جدو مدینے واپس ٹریا تو جذبہ ہور, پیر چکدا تے چکے نہیں جاندے, قدم رکھدا تے رکھے نہیں جاندے, پیروں پوچھ رہا وہ کیوں نہیں ٹرتے. انہیں کیا تو سانو ٹرن جوگا چھڈیا ہے, ایداں دا محمد کسے نو لبنا. دو ویری قابو آیا ہے تو چاہتا تے زبا کر دیندا, تیرے بخشے اڑا دیندا, تینوں بیٹی دے نال اس طرح علیحدگی دے تصور دا مزہ چکھاندا, تینوں کافریاں چ باپ آ کے لڑائی دا تینوں مزہ چکھا کے دم توڑ کے رکھ دیندا. ایداں دا قائد, ایداں دا نبی, ایداں دا رسول تینوں ملنا ہے؟ کدھر جا رہے ہیں تو؟ ساڈے تے بوجھ پائی جانا, کیویں جائیے مکے آل؟ دل دی تے پیراں دی جنگ, سبحان اللہ کہو, دل دی تے, دل دی تے عشق دی جنگ, دل دی تے عقیدے دی جنگ, دل دی تے اخلاق مصطفیٰ دی جنگ. کہ یار ایداں دا دو میری قابو ہے, دونوں میری کہندا رہا, مال بھی سارا دیتا, پیر کہندے نہیں جانا, اکھیاں کہندیاں نہیں جانا, دل دے نال لڑائی شروع ہو گئی. آخر ضمیر بولیا, کہن لگا جے آکھے ابلاسا تے میں رستہ تینوں کڈ کے دینا, ہنے فیصلہ کر لا, تیرا ضمیر ہلکا ہو جائے, توں کہ میں مکے وال جانا, میں بوجھ اتار کے آنا. کہ تے مکے والے اے نہ کہن کہ تو انہاں دا سامان تے پیسہ تے دولت ضبط کرن واسطے اپنے سسر دے گھر دے اندر رہ گیا, کہ باقی زندگی اسے سرمائے تے میں زندگی بسر کراں گا, ابلاس میرے نال فیصلہ کر لا, مکے جائیں گا, تین دنوں دے اندر اندر انہاں دا مال واپس کرے گا. مال واپس کر کے گلے دے اندر پٹکا پا کے تے محمد دی خدمت دے اندر حاضر ہو جائے گا, میں تیرے لئی درمیانی رستہ کردا. او مکے والیو میں آ گیا, انہاں نے کیا سانو یہ یقین سی کہ تو آئے گا, کامیابی کامیابی دے نال آئے گا. کی ہویا ساڈے مال دا؟ انہیں کیا قافلے آ گئے نے, فلانے دا اتنا, فلانے دا اتنا, فلانے دے اتنے روپے, فلانے دیاں اتنیاں کھجوراں, فلانے دا اتنا نفع ملیا, اے او دا مال اونوں دیتا فلانے, سارے انوں تقسیم کر کے کہن لگا سارے مکے والے جمع ہو جاؤ,
میں تواڈے نال گل کرنی چاہنا، سارے جمع ہو گئے، کہن لگا میں تواڈے گل پوچھنی چاہنا، میرا تے محمد دے رشتے نو تسی جان دیو، سارے نے کیا جناب اسی جاننے ہاں، کہن لگا اگر میرا رشتہ نہ ہوندا میں تواڈے نال تقریر کدے بھی نہ کردا، کوئی بندہ مجمع دے اندر اٹھ کے کھڑا ہو جائے جنے میں تو ایک تیلا تے پائی بھی لینی ہوئے، سارے نے کیا ہے ساڈا تے دل چاہندا ہے جڑا کما کے لیا ہے او دے وچوں بھی ادھا ادھا تینو دے دئیے، ایسی تیرے جیسا امین تاجر دنیا دے اندر کوئی نہیں جے ویکھیا، سارے نو ایک ایک پائی حساب پہ بات کر کے تو ادا کر دیتا ہے، بلے بلے ماواں نو پتر ملن تے تیرے جیسے، بیبی اور بھنا تیرے جیسے، لوگانو فیل تے ساتھی تے رفیق ملن تیرے جیسے، قومانو تاجر ملن تے تیرے جیسے، قومانو ساتھی رہنما ملن تے تیرے جیسے، امین اور تے باخلاق تے باکردار لوگان، سارے مکے نے جدوں خراج تحسین پیش کیتا بلاس نو اکھیاں چتھرو آ گئے، کہہ لگا تسی اج مینو سمجھ لیا ہے، میں اج محمد خدا نو سمجھ گیا، میں مصطفیٰ نو سمجھ گیا، قسم رب دیو لوگو نہ تے انہیں تلوار ماری ہے، نہ انہیں کوئی تانا دیتا ہے، نہ انہیں میرے گل چ کوئی پٹکا پایا ہے، نہ انہیں مینو کسے قسم دیاں زخم لگائے نے، مینو کدی یہ بھی نہیں آخیا کہ ابلاس تیرا میرے خدا دے متعلق کی تصور ہے، بس سجنو قسم رب دے جدو اکھیاں کر کے میرے ول تکدا سی میں تو برداشت نہیں سی ہوندا، وہ جڑے سوچ لاندا سی نا، میں نہ دو راتاں رہندا نہ پھسدا، اے جڑیاں دو تین راتاں میں مدینے رہا میں مر گیا، مینو جدوں رات نو مسجد نبوی تو تہجد پڑھدا سی میرا سسر محمد تے اودے نال اودے سجن جنہاں نوں اسی مار مار کے چمڑیاں لا دتیاں تو کوما ماں کا او تیرے نال کھلوندے، جدوں نال کھڑے ہو کے صبح دی تہجد دی نماز پڑھدے سن تے او جڑی اودے تے کتاب اتری ہے، جدو میں اس کتاب نو سندا سا انا سمینا قرآن العجبا، بکے والے میں تے گل نہیں یارو چھپا سکتا، میں تو ستا نہیں سی جانتا، میں نو نیندر نہیں، میرا کلیجہ چیر دی سی اللہ دی کتاب، اللہ اللہ، اس واسطے یارو میں گل کد نہیں چھپا ماں تواڈے سامنے، اشہدو اللہ اشہد اللہ الا اللہ، پڑھو سارے ایمان تازہ ہو، واشہد ان محمد عبدہ ورسولہ، اشہد اللہ الہ اللہ الہ آئے، تینوں نہیں پتا اس معنی دا، قسم رب دی چیر کے رکھ دندا دل دیاں پھٹیاں نو، جنوں ایدا معنی آندا ہے عربی والے نو لا الہ، کوئی مدد کرن والا نہیں، کوئی راتاں دیاں نیریاں چ تکن والا نہیں، کوئی پنجابی تے عربی تے ہندی تے انگلش دے اندر گلاں نو سن کے انہاں دا جواب دین والا نہیں، الا اللہ وضا ہے نا، انہاں نو بتھیرا پکاریا جڑے تسی لئی کھلوتے ہو کدی بھی نہیں بولے، ساری ساری رات لگے رہتے سب، بولو تو صحیح ہوئے پلیت دے پترو، کدے نہیں سے بولے، گالی نہیں سی کرتے، نہ لات نہ عزا نہ ود نہ سوا،
نہ یغوث نہ یوک نہ نصر. ساڈے پنتن پاک کدی بولے ہی نہیں, کدی گل ہی نہیں سنی, لا الہ الا اللہ اکو رات پکاریا ربا ہور کچھ نہیں تے مینو محمد دے دے. رات جدو نے قرآن پڑھیا اتر گیا میرے دل دے اندر اللہ دی کتاب دا ایک ایک جملہ, تے ہن میں کیوں نہ اعلان کراں. او رات دن غیراں دے دروازیاں تے چکن والیو, انہاں دے سامنے چوڑیاں پھیلان والیو, جے کچھ دین جو کے ہندے ظالموں تانو ککھ نہ دیندے, تانو بھی تے کچھ دیندے نا, تانو ہر سال شام تو آدیاں نو جتیاں پیندیاں نے, تواڈے وڈے وڈیرے بدر دے خوہ دے اندر دبے گئے نے, پوچھن والا ہی کوئی نہیں. اس واسطے ہن میں کنی دیر تواڈے پیچھے لگیا رواں, اے اپنا مال سانبھو, مینو محمد دا جمال کافی. صلی اللہ علیہ وسلم. بس کلمہ پڑھیا تو سیدھا مدینے. حضور نے مرحبا فرمایا, فرمایا صحابہ نو کٹھے کر کے کہ میں اپنی بیٹی دا پھر نکاح آس نو دتا. ابو امامہ دا والد آ گیا, علی دا والد آ گیا, مصطفیٰ دا داماد آ گیا, زینب دا خاوند آ گیا. پھر حضور نے تحسین فرمائی, فرمایا اب لاش تو دنیا دا سچا آدمی, سچے خاندان دا آدمی, سچائی دا آدمی, تو محمد نال وفا کیتی تے محمد تیرے نال وفا کی. باقی انشاءاللہ اگلے جمعے. اکبر اللہ.